یا حجابا عمر النساء ادرکنی بالسبیل مالک مادنی دی مکان قبول فرما مالک عاشق حسین دے ماتم مصروف رہے مالک کے گھر وسیع رزق عطا فرما مالک نے بزرگان میں اس دنیا فانی کی پوچھ کر کے انہوں نے درجات بلند فرما مالک واسطے اپنی ربوبیت دا اس خطے میں اس آبادی کو صدا سلامت رکھ مالک واسطے اپنی ربوبیت دا میرے بھائیوں کے لیے محنت تابش خرچ خرجات نظر نیاز تمام طرح عبادات قبول فرما مالک امام حسین بادشاہ کے ذکر ماتم کریں ہوئے مختلف مقامات کو گزرتے ہوئے گرد آلود آگے اس وقت اس بارگاہ بیٹھے ہیں میرے مالک اس ویلے خالی ہاتھ غلام کی تھی بیٹھے ہیں رحمان و رحیم اللہ تم واسطے خالی بنی ہوئی سین رہا ہے میرے مالک میں کئی ہاتھ خالی بنی میری ہر بات پوری فرما یقیناً محسوس ہوئے امام حسین دے دکھن دے دیہاڑے سارے ماتمداروں محقی تو کوئی غلطی گستاخی ہوتی ہے معافی دیوائے اگر ماتم کرے دا یقیناً ارشی مقروب جیٹھے حقی انسان ہے بڑا بہت بڑا مقام ہے میری کنار ملک دعا انشاءاللہ مجھے سے لٹے ہوئے خاندان دوارس جلدی آگئے آج ہر اس ظالم کو پوچھے میرے 10 سے ڈاڑے کا کیڑا جرم آج انہوں ظالم کو پوچھے میرے 6 مہینے کے صغیر ڈاڑے کا کیڑا جرم مالک ساڑھے ہاتھ دیئے برحق جل ظہور فرما اس قابل بنا کے بار میں آقا و مولا بھی زیارت نصیب جاوے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجنا من آل محمد اپنے اپنی زداری ماتنداری گری اوزاری نوحہ خانی اور عبادات کی قبولیت دکھاتے مل کے مواز بلند صلوات پڑھو وارث زمانہ دے ضروری تاکید دکھاتے خلوص نال مواز بلند صلوات ماشاء اللہ باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین صلوات میں یوں مظلوم دی مجلس پڑھنا گل نکلی بڑی ہوتی میں بات رکھوں میں یوں مقتول دے ٹکڑے پڑھنا جندی لاش بازار پھرائی گئی
او جیندا سر لٹکا دروازے تے پورے شہر عید منائی دہاڑے ماتم دی دعوت دیون دینے یہ کچھ لوگوں کے دل قبر حسین ہے اس نے پاک کے باقی کتنے دن دا مہمان زہرا دلال جیندا سر لٹکا دروازے تے پورے شہر عید منائی آج پیا کرنا جلدی جوڑی نکھڑی ہائے وہ من دریا تے او بے دردی نال کہائی گئی ارمان تئی سے گل دے جیندی بے وارو لگئی ہائے وہ سفرہ وچ وہ تے لاہور دے وچ دفنائی بلہ انہیں زندگی اندراز انہیں امام حسین نے دکھ ہیں جو روندے بیٹھے اور ماتم کہنے بیٹھے شاہدہ کہ اپنے میں دکھ ہے ماتم نہ کرو کتنے قدم کر کے امام حسین بادشاہ کی عزتداری تشریف لائے مالک ہر قدم پر عبادت شمار فرماویں کیونکہ آج حکم دیتا نے آج حسین دے وکیل دے ڈوک پاڑے اسا ہونا عظیم عبادت تو فارغ ہو کے بیٹھے ہو عظیم عبادت جمع شامل ہو گئے میں کوئی بڑا لمحہ ضائع نہیں کریں گا 4 علی ٹرین جنہ میری آلیہ سین وطن چھوڑائے اللہ ہوئے ہے کرن والا شاءاللہ کہیں اپنے میں دکھ ہے چھائے نہ کرے انہا نواخانہ محاتمین دا بہت بڑا مقام ہے ادھا پتہ تو بروز معاشر لگ سی ایسا گلیوں بازار کے حسین دی عزتداری جو کریں دے آسے بس ان دی قیمت کیڑی ملی صاحبان عزت و معرفت 4 علی ٹورے جدہ میری آقا زادیاں وطن چھوڑے محمد حنفیہ علی صاحبان عزت و معرفت مسلم بن عقیل علی جوانوں ماتمیوں بزرگوں سید الساجدین حسین دی پاک دا وارث علی میں صدقے بنیا میں قربان بنیا جس وصیہ دیں بیمار امام عزت والی لوگوں یا اپنے زمانے دا علی ہے چوتھا سکائے سکینہ قمر بنی ہاشم کردگار وفا عالیہ سین نمان عباس علم بردار علی 4 علی ٹورن جب میری آقا ذاتی وطن چھوڑے کافی اکھی دا وضو ہو گیا کہ رہ گئی میں چاہنا اس جملے کو بھی شامل ہو گئے آئے جو سی عبادت دی گرد نوہاں میں نے ذکر امام حسین علیہ السلام کی قسم 4 علی وطن پہ ٹورن جب آقا ذاتی وطن چھوڑے لیکن مدینہ تو لے کے مکہ تو لے کے کربلا تک جس منزل تے بھی عالیہ رکی ہے نا ہر منزل تے حسین کو پوچھ دیا ہے میرا غازی آندہ بھی ہے میرا علمہ آندہ بھی ہے میرا مان گھرا آندہ بھی ہے کوئی ایڈے مانن میری آقا ذاتی گھرا عباس دے صاحبان عزت و معرفت کاروان تسلیم و رضا مدینہ چھوڑ کے پہنچے مکے عزت والے لوگوں جڑے دہاڑے مکے گزارے نے آخر ایک ڈیں ایسا آئے رج رونے زہرا دا نفیس بجڑا روندی یکی تے پہیے بھیرا تے دردن دی پھیوال بھیڑ دی باہلے قدم جا کے ان بھیرا تے گالج پائیں چپائیس ہولے لے رو کے فرمیندن حسین ویر میں نے ایک گال تے دسا کہ بھی رو کے فرمیندن نانے محمد دنال ہک علی ہے ان دی زمانے تے تک نہیں کون حسین تیرے نال زمانے دے 4 علی تو رونے اللہ ہوئے نا حسین بھی راضی نے جڑے تائیں بیٹھے کرنے ہو تو رونے رو کے فرمیندن آلیہ رومن بھی وجہ میں ہی ہے کیوں فرمیندن حاجیاں دے لباس جو میرے قاتل مکے داخل ہو گئے
میں توحید دا پرچار کرم دی خاطر مدینہ چھوڑا، میں اپنے نانے دے دین دی حفاظت دی خاطر مکے آیا۔ میں نہ چاہتا جو میری وجہ دے نال مکہ دے وچ خون ریزی ہو گئی۔ انہاں کمینے اپنی حرکت تو بعد نہیں آنا تے میرے نال ان زمانے دے 4 علی اگر انہاں دیاں تلواراں بے نیام ہو گئیاں، مکہ خانہ خدا خون دے نال بھری ویسی۔ میں نہ چاہتا جو میری وجہ دے نال مکہ دے وچ خون ریزی ہو گئی۔ جنا عالیہ نے گل سنی ہے نا، بھرا دے مقصد بھائی بال جو ہے صاحبان عزت و معرفت ٹری جو بھرا دے نال آئی، مقصد کیا ہے؟ بھرا دی داڑھی تے بوسہ دے کے ہولے لے رو کے فرمے دن مشورہ دے دیئے بھین عمل چکر دوں تیرا دین بچ پوسی۔ اللہ چاہتے ہیں ماں حسین یاسو قبول فرماوی صاحبان عزت و معرفت کائنات دی بے مثال بھین تے بھرا دی سنگتے کہ مکانی تصریف فرماؤ۔ ہاں بین آیا تو اسے مقصد دکھاتے ہیں نسال میں کیا کراں، رو کے فرمانے تیرے نال ہے نا 4 علی، میں مشورہ دے دیا پہلے ہی محمد حنفیہ اس نکاں بھیج واپس مدینے، تیری ماں دی شکل آنی میں روندہ چھوڑ کے سن ٹورے ہاسے، وقت روضہ رسول خالی ہے، یہ نانے دی قبر دا مجاور بن گئی مدینے راسے، و تجھا مسلم بن نقیل کوفیاں دے لا داد خط تیرے کو آ گئے۔ علی دی دھی رو کے فرمیندی اپنا وکیل بنا کے اس نو کر کوفے روانہ تاکہ کوفے دے حالات تو تینو کرے آگاہ۔ صاحبان عزت و معرفت دے رومن دے ڈا دی پہلی سطر اللہ جانے کیڑا بندہ وصول کرے سی، باقی بچ گئے 2۔ عالیہ بھیران دے گل وچ باہی پا کے رو رو کیا دیے سجاد ضامن تو بنون، بھیرا دی داڑھی تے بوسہ دے کیا دیے عباس جانے تے میں زینب جاڑا۔ مطلب زندگی اندر آدھ میں ماں حسین بیرادی نے بہن کی صلاح آئی اس پسند عقل مار کے دن ہاں بیڑی میں عمل کرے نا، سارے ہاشمی جوانوں ہی کجاد اکٹھا کیتا زہرا دلال تے فرمینے ہاشمی نوجوان جوانان بنو ہاشم میں اللہ دی توحید دا پرچار کرن دی خاطر مدینے تو ٹرا، میں نانے دے دین دی کرنی میں حفاظت، میری منزل مکہ نہیں، میری منزل کربلا ہے، میں لگیاں کربلا لفظوں اپنے ذہن میں جگہ ضرور دیوا ہے۔ تو آج بڑا ماتم کر رہے ہیں، میرا دل آج بڑی پرسا دیوا زندگی دا پتہ کہ میرا بھی جڑی کڑے موڑ تے مک بنے، جس مظلوم دی میں ڈک پیا پڑھدا اس مظلوم دے بارے بڑی بکیا والی سین فرمیندی جیڑا میرے مسلم نو نہ روے او میرے حسین نو بھی نہ روے۔ میں صدقے بجا یہ غریب کوفہ دا ڈک ہے، کوشش کرائے اسی نے پیارے نہ کرائے 34 ٹاک پر گردنوا دے مومنین ماں حسین دی بڑے آنسو قبول فرماوے۔ صاحبان عزت و معرفت ممبر حسین دی قسم میرے امام نے فرمایا میں توحید دا پرچار کرنے میں مننے میری منزل ہے کربلا سرزمین عراق۔ حنفیہ جیاتا میرا بھرا میرے قریب ہو جناب حنفیہ کو رہے ادب دا سرزمین والے پاسے جھکایا نے، امام رو کے فرمیندے حنفیہ تو واپس مدینے وجنے، جوانوں ماتمیوں عزت والے لوگوں علی دا پتر ہی باندھا باندھا زمین تے بہ دیے قدم تے ہاتھ لا کہندے آقا تہاڈا حکم ہے حکم خدا۔ مولا انکار کی تو طاقت ہی نہیں مولا، لیکن اتنا پوچھ سکتا کیا میں اکلھا بجنے؟ ہاں حنفیہ اکلھا بجنے قدم تے ہاتھ لا کہندے مولا میں تہاڈے نال کیتا سفر، یہ مکہ دے حالات نا بہت خطرناک ہو گئے، اگلا سفر جنگلاں اور پہاڑاں دے، مولا تواڈے نال ہیں امن دیاں پلیاں سہنی، مولا ایک اپنی منوائی نے ایک میری منو۔ امام رو کے فرمیندے بول حنفیہ قدم تے ہاتھ لا کے دا اگر مینوں واپس مدینے بھیجے دینا وت بھیڑاں دے معاملہ دی مہار مینوں دے، میں واپس مدینے لے وینا زندگی اندر راضی ہوئی ماں حسین دی راضی ہوگی، میں واپس مدینے لے وینا۔ عزت والے لوگوں بھران میں کر کے ہاں نہ پائس داڑھی پہ بوسہ دے کے فرمیندن حسین حق ادا کیتے ہی عزت والے لوگوں امام رو کے فرمیندن حنفیہ میری عالیہ بغیر نبھدی جو نہیں، عالیہ ہے میرے مقصد دی بھائیوان،
اسدوہاں بھیڑ پھراوا ونجنے کربلا وقت فرمیندے مسلم جی آقا تو کوفے ونجنے 18,000 حدود چاچا سرزمین مکہ دے پہنچن تک امام حسین 28 رجب نو مدینہ چھوڑے 2 شعبان نو پہنچے مکے 18,000 تو بعد کم و بیش 18,000 حدود بارگاہ حسین دے وچ کوفہ والوں نے پہنچ گئے ہیں اور ہر خط دے وچ کوفہ والوں نے شکوہ کیتا ہے کیا فرمایا نے کیا عرض کیتی نے مولا سانو پک لگ گئے تو مدینہ چھوڑ دیتا ہے مولا اساں عرض پہ کرتے ہیں تساں اپنے آپ کو کوفے شہر دے وچ لے کے آؤ سانو خدمت دا موقع دو اگر تساں کوفے نہ آئے بروز معاشر رسول خدا دی کچہری تہاڈی شکایت کرے سو اس خط دے ضمن دے وچ امام حسین علیہ السلام نے بہن دا مشورہ مان کے جناب مسلم کو کیتا ہے تیار اپنا وکیل بنا کے مسلم بندہ بندہ زمین تے بیٹھے قدمت تے ہاتھ لا کے دے مولا اکلا بننے جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو امام حسین علیہ السلام رو کے فرماندے مسلم تیریاں ہیں 6 اولاداں 2 ہندڑیاں دھیاں 4 ہیں تیرے پتر مسلم دی نہ 2 پتراں نال ڈھیر پیارے انہاں نال کی دیوار اے مقصد کربلا دے پہلے شہید دے حکم عزت والے لوگوں کو حکم ملا ہے بس روند ہویا مسلم ٹر پئے جدا پہنچا ہے نا اپنے خیمے دے وچ جوانوں ماتمی بزرگوں تے پئیے لاہور دی ملکہ سین دی نگاہ قدمت آ جڑی تے رو کے فرمیندے سردار اج روندے کیوں اب بات ہی کہیں تواڈے بھرا حکم دیتا ہے میں کوفے ونجنے تو رومن دی وجہ رو کے فرمیندے جس انداز اور جس حال دے وچ سانو بھراواں نوں نکھڑیندا پیا ہے نا پک تھی گیا ہے ہن تیرا بھرا بچدا نہیں میں صدقے ونجاں میں قربان بنجاں ماں حسین بھی راضی ہونے جڑے نال نال سفر پہ کرے دیو صاحبان عزت و معرفت میں ان کی غربت تے روندا کھڑا اپنی زندگی دے وچ سارے بھرا نکڑے نہ پیا بھرا تے بھرا دی کمر دے زور ہوندے اوکھے ویلے تے بھرا کم ماننے رب جانے سانو بار بار وکھرا وکھرا کیوں پیا بھیجے دے ود رو کے فرمیندے نے رقیہ میں اکلا نہیں وجنا تیرے 2 پتراں نوں نال لے وجنے 2 پتراں دا نام ہے لاہور دی ملکہ سین قدمت دے ہتھ لا کے آتی ہے میرے لاکھ ہوویں نا میں اکبر دی جُتی تو قربان تے کراں سردار اس حکم تو فرماؤ بس محمد و ابراہیم کول بلائیس ہاں دے نال لائیس میں انشاءاللہ کل مفسرین دے بارے عرض کرے ساں ان ہاں دے نال لائیس تو ہاں بھرام دی چوٹیاں چمیاں سی ونگرے والے چنگیاں دیتیاں سی بس اللہ جانے کیڑا ویلا یاد آئیس ہولے ہولے رو کیا دیا محمد جی اماں تم ہی میرا بڑا پتر ابراہیم جی اماں تم ہی میرا چھوٹا پتر ابراہیم تو میرے کول بیٹھ محمد تو لگوانے او سامنے پھپیاں دے خیمے لگی ہوئی نہیں او ماسیاں پھپیاں چاچیاں دے خیمے لگی ہوئی نہیں مانی ایک باری انہاں کو آگ ابا دی بھین پیا دی ایک لازہ میرے خیمے آؤ گال بڑی اوکھی ہے جڑے چھوٹی اولاد علیہ تشریف فرماؤ ہون عدداری تسی آ کے بیٹھے ہو گردنود پاٹی ظلفین جڑے مکانی بیٹھے جڑے ساریاں سینی ابا دی بھین دے خیمے ہوئیاں نہ اکٹھیاں تے ان لگی ہے قطار میری سین ابراہیم نو کول بلایا گل بڑی اوکھی ہے جوانوں ماتمیوں میری سین نے پتر دی چوٹیاں جمیاں تے رو کے فرمیندے نے ابراہیم سامنے ویکھ پھپھیاں وی آئیاں کھڑیاں نہیں چاچیاں وی آئیاں کھڑیاں نہیں مامیاں وی آئیاں کھڑیاں نہیں بیوی وی آئیاں کھڑیاں نہیں ابراہیم میرا دل آتا ہے انہاں دے سامنے ایک واری چولا لہا اللہ جانے کیڑا ٹوٹ کے جڑا سوڑ کے تسا ہو لے ہو میں مجموم دے وکیل دی تیاری کیا پڑھنا جڑے مکانی تشریف فرماؤ ایک واری انہاں دے سامنے چولا لہا تے ود پا اگر ہون کسے دے ماتم کرن دا دل نہ ہوئے صرف ہائے تے کرائے بڑے دل لاہور والی سین راضی ہوئے سی 7 واری مسلم دے چھوٹے شہزادے ارادہ کیتا ہے میں تڑیاں کھولاں 7ویں واری ماں دے قدمہ تے جان کے ہولے ہولے رو گیا دے اماں میں نو چولے دی تڑی نہیں کھل دی بی بی رو کے فرمیندے بی بیاں گوار ہوئے میں پتر نو چولا پویندی بھی آپا میں لہیندی بھی آپا نئے پا سکدے نہ لہا سکدے بھلا ہوئے زندگی اندراز نے بھئی ماں حسین بھی راضی ہونے جڑے مکانی بیٹھ گئے بس ٹر پے
دوویں شہزادے دوہاں شہزادے نوں نال لے کے ٹر گیا مسلم سفر طے کریں ہویا پہنچ گیا کوفے اہلیان کوفہ نوں لگی ہے خبر جو حسین دا وکیل حسین دی نیابت کوفہ پہنچ گئے صاحبان عزت و معرفت پہلا قیام سرکار امیر مسلم نے جناب مختار سقفی دے گھر کیتا ہے جویں جو کوفیاں نوں ملی ہے نا اطلاع تے آ کے کیتے نے قدم بوسی حسین دی وکالت دی تبلیغ مسلم نے کوفہ دے وچ کیتی تاریخ گواہ ہے چند دناں دے وچ 18,000 کوفیاں نے خان صاحب جناب مسلم دے حق تے جناب امام حسین علیہ السلام دے حق وچ بیعت دا اعلان کیتا ہے عزت و معرفت اس گل دی اطلاع ملی ہے خدا لعنت کرے حاکم شام تے اس ظالم نوں ملی ہے اطلاع اس جلدی دے نال قاصد روانہ کیتا ہے عزت والے لوگوں کتنا روانہ کیتا کوفے نہیں اس قاصد بصرے روانہ کیتا ہے کیوں جو اس ویلے عبید اللہ ابن زیاد ملعون بصرے دا گورنر ہے اس ظالم دے بچے نے آکھے جلدی کر بصرہ چھوڑ کوفے دے حالات ساڈے خلاف ہو گئے بصرہ چھوڑ تے ٹرو ونی کوفہ دا ون کے تخت سنبھال صاحبان عزت و معرفت حکم ملن دی دیر ہے زمانے اور کائنات دا رزیل ترین شخص ہے اس کمینے رات دے اندھارے دے وچ کوفے دے اندر قدم رکھا آ کے بیٹھے تخت دارالامارہ تے صاحبان عزت و معرفت اس دن چڑھن تو پہلے اعلان کیتے جس نے بھی اہلیان کوفہ سن لو جس نے بھی حسین دے حق مسلم دے حق تے بیعت کی تھی وہ بیعت واپس چالو ورنہ کوئی سر میں دھڑ تے سلامت نہ رہن دے ساں ادا اعلان کرن دی دیر آئی ود کوفی لا یوفی بن گئے صاحبان عزت و معرفت تاریخ گواہ مغربین دی نماز مسجد کوفہ جناب مسلم حسین دے وکیل ادا کی تھی پچھوں کئی ہزار صفحہ موجود ہیں جنہیں عشاء دی نماز تو فارغ ہوئے نا چاچا مڑ کے ڈٹھا نے تو صرف ہی کہانی بن عربہ یا رلی ہوئی جوڑی ہے یاسر خان ماں حسین ارادی انہیں جڑے دوار بیٹھے ہو صاحبان عزت و معرفت بس اس تو بعد کوفہ دے حالات ہو گئے تبدیل بس ہن دکھیاں سترہیں تنو وین دی دعوت دینا مکان دی دعوت دینا اور رل کے سارے مکانی بنیے اگر کوئی سید بیٹھے ایسا ان کی سارے انہوں نے مکانی ہیں صاحبان عزت و معرفت انج پتران ہاں اللہ ودے کوفے دی گلیاں ٹردا ودے کئی ملے اس گلیے چ ویندے کئی ملے اس گلیے چ ویندے ایک ایک دروازے تے دستک دے کے حکل مار کے تے کوفیوں میں آپ تے نہیں آیا تواڈے لاں تعداد خطوط میرے آقا دی خدمت وچ گئے میرے آقا نے میں اپنا وکیل بنا کے تواڈے کوفے شہر وچ بھیجے کوفیوں توڑے مینوں پناہ نہیں دیندے میرے پتراں دا کیڑا جرم ہے توڑے ہکلا دا میرے پتر کو پناہ تے دیو صاحبان عزت و معرفت جس دروازے تے حسین دا وکیل بنے ہا وہ دروازہ چاچا بند کی ویندا ہا تاریخ گواہ ہے جناب مسلم کوفے دی گلیاں ٹردے ٹردے آ کھڑے قاضی شرائع دے دروازے تے عزت والے لوگوں حسین دے وکیل دتی ہے دستک اس خلق کا یہ دروازہ کھولے سامنے نگاہ پہ اس نے مسلم تے اس کمینے ان دروازہ بند کیتے جناب مسلم حکر مار کے دن قاضی میں تیرے کو احسان اور منت منگنے نہیں آیا آج میں تیرے ایک وقت یاد دیما میں آیا سرسو وزدار عزت علی لوگوں جناب مسلم باروں کھڑ کے حکر مار کے دن قاضی شرائع یاد کر وہ زمانہ جنا کوفے شہر دے وچ میرے چاچے علی دی شاہی آئی تیرے گھر حنفا کے تو میرے چاچے دی خدمت آیا ہم تو مان کے میرے چاچے کو منگائی قرض اس ویلے میرا بچپن آئی میرا عزت والے لوگوں میرے چاچے نے میرے کو بلایا میں نے حکر مار کے دن مسلم تو اپنی زرہ فروخت کر ان دے بدلے جتنا بھی زر و دینار ملے ان دے حوالے کر عزت والے لوگوں جناب مسلم حکر مار کے دن او قرض آج لہاون دا ڈی آ گئے قاضی شرائع دروازہ کھول میں نو نہیں میرے پترانو پناہ دے زمانے دے عزت والے لوگوں ماں حسین دی راجو نے جڑے مکانی بیٹھے ہو صاحبان عزت و معرفت قاضی نے اس قرض دے خوف کو
ایک لا دے واسطے تے جناب مسلم دے پتراں نوں اپنے گھر وچ دتی ہے بنا. میں مفصل عرض کردا کھڑا تاکہ تاریخ ساڈے بچیاں دے ذہن وچ نقش ہو ونجے. اساں روندے کیوں ہیں، ماتم کیوں کریں، جڑے نال نال سفر پہ کریں ہو عزت والے لوگ بس مسلم گلی دا موڑ موڑا ہے. این ظالم نے دوہاں پتراں نوں دوہاں شہزاداں نوں دروازہ کھول کے گلی وچ دھکا دیتا ہے. ادھر میں تو پناہ نہ دے سکتا، حالات ناسازن، کرفیو دا زمانے، جوانوں ماتمیوں بزرگوں، فت واللہ جناب مسلم پترن لایا سبحانال. ایک گلی دا موڑ مڑائے بئی گلی داخل ہوئے. وہ گلی نائی بھائی جان وہ ہائی مان پوچھا اتھا کھلو کہ حسین دے وکیل ایک دعا منگیے. آسمان والے پاسے منہ کر کے ایک پتر نو سجے موڑے نہ لائے، چاچا ایک پتر نو کھبے موڑے نہ لائے. آسمان والے پاسے منہ کر کے ایک دعا منگیے، میرے اللہ میں ہاں تیرے حسین دا وکیل، میرے اللہ میرے تے وقت اوکھا آ گئے، میرے اللہ میرے پتر میں تو جدا نہیں بھی ہوں دے، میرے اللہ ایک لا دے واسطے میرے پتراں تے نندر غالب کر. صاحبان عزت و معرفت حسین دے وکیل دی دعا آئی. دوہاں شہزاداں دی اکھیں بند ہونے لگ پیاں. درمیان ہی ستا ہے جناب مسلم، سجے موڈے تے چھوٹے پتر نوں سمایا سے، کھبے موڈے تے وڈے پتر نوں سمایا سے. جداں دوویں شہزادے نندر دے عالم وچ ٹر گئے نا، وڈے بھرا دا ہاتھ ناپ کے چھوٹے دے سینے تے، چھوٹے بھرا دا ہاتھ ناپ کے وڈے دے سینے تے، ستے ہوئے پتراں نوں چھوڑ کے ٹر پیا مسلم. اجے گلی دا موڑ نہیں مڑا، جو ستے پترا لے پاسے ویکھ کے آسمان نو منہ کر کے آدھا میرے اللہ امانت میری ہن تیرے حوالے، میرے اللہ ہن تو جان تے میرے مسافر بچڑے جان. بھلا ہوئے ماں حسین دی راضی میں جڑے اولاد کا درد دل رکھے دیو. صاحبان عزت و معرفت قرآن شوب زمانہ ہر پاس سناٹا ہے. حسین دا وکیل کوفے دی گلیاں ٹردا ٹردا تاریخ دسیں دیے. ایک دیوار دے سہارے دے نال آ کے بیٹھا ہے حسین دا وکیل. او جڑی دیوار آئی ایک مومنہ مائی دا گھر را، تاریخ اس دا نام توا لکھا ہے. صاحبان عزت و معرفت اس توا دا ایک پتر تاریخ اس دا نام بلال لکھا ہے. جوانوں ماتمیوں بزرگوں توجہ میری طرف رکھا ہے. یہ نگنال چار جملے تھوڑے حوالے کیتے انہاں نو زمین تے نہ ونجن دے وے اپنے ذہن دے وچ نقش کرائے. صاحبان عزت و معرفت اس دا نام ہے بلال. او شہر گھر تو باہر آئی اپنے پت نو ویکھن دی خاطر بار بار گھر دے دروازے تے آندی ہے. جداں تریچے واری آئی ہے نا گھر دے دروازے تے، دروازے دی ٹکر کھولس ان دی دیوار دے سہارے نال ایک مسافر غریب زانواں تے سر رکھ کے روندا بیٹھے. پتہ توا کیڑی گل کیتی ہے؟ عقل مار کے دن پردیسی مسافر تیرا گھر کوئی نہیں. حسین دا وکیل رو کے فرمیندے مائی اگر میرا گھر رویا میں تیرے گھر دی دیوار دا سہارا کنا ہا. رو کے فرمیندے تو کون ہے؟ عزت والے لوگ مسلم رو کے فرمیندے میں او ہاں جنوں زمانہ تلاش ودا کریں دے، میں حسین دا وکیل ہاں. حسین دے وکیل دا نام ہے قدمت جھن پئی توا. ہکل مار کے دی ود باہر کیوں بیٹھے ہیں؟ اندر لانگا نہ گھر تیرا ہے میں تیری کنیز ہاں. بھلو بھلو میں زندگی اندرات نے اپنا میاد تھوڑا جہا بلند کرائے. میں تو وین کی دعوت دیواں جڑے مکانی بیٹھے عزت دے نال اندر گھنائی بیان مسند وچھائی تازہ کھانا تیار کیتا. سن سو جملہ جنہاں گھر تے ماتم کرنے کھانا جو رکھا نا مسلم دے سامنے. حسین دے وکیل دی کھانے تے پئی نگاہ. عزت والے لوگوں جناب مسلم دی ہک کی ککھے تے سو سو نیرین. آسمان دو منہ کر کے آدھا میرے اللہ پتنی انہاں کچھ کھا دو سی یا کوئی نہ. تو قدمت جھن کے آدھی سردار اگر کوئی شے مزاج کے خلاف ہے میں واپس جا گھندیاں، اگر کوئی غلطی ہوئی ہے تو میں معافی منگدیاں. روندا کیوں ہے؟ ہولے ہولے رو کے فرمیندے نہ رواں نہیں تو کیا کراں؟ تیں کھانا سامنے رکھا ہے میں نے کناں دی یاد پئی رویندی ہے. ہیں توا توا دی ہیں مولا تے تواڈے نال کوئی ہور بھی ہے؟ رو کے فرمیندے کہ تواڈے کوفے شہر وچ آیا میں اکلا نہیں، میرے نال لالاں دی جوڑی ہے. اے جڑی پچھلی رات گزری ہے میں تواڈے کوفے شہر دی گلیاں ٹردا ودا ہے.
میرے لالا دی جوڑی میرے ہاں لالا توا میں گلی دا موڑ مڑا بئی گلی اچ داخل ہویا میرا چھوٹا پتر میرے گل چ بہی پا کے ہولے ہولے رو گیا دا بابا جدو وطنہ تے ہوندے آسے بھوک لگیا دا امڑی کھانا کھویندی آئی تس لگیا تمڑی پانی پہ ویندی بابا تیری غربت دی قسم ہے آج تری جھڑی ہے نہ کچھ کھا دے نہ کچھ پیتے بھوک تے تس کھا گئی ماں تے بھینی دی سکھ مکا گئی تبا میں راضی میرا اللہ راضی کھانا چاہ کے ہو سکتا ہی تو مسلح عبادت دے میں حسین دا وکیل ہوں میں جاندہ آج میری زندگی دی آخری رات ہے صاحبان عزت و معرفت زندگی دی آخری رات حسین دا وکیل مسلح عبادت تے آئے کوئی بھی رات ہوئے اے بلال گھر داخل ہوئے ماں دی مصروفیت ڈٹھی سنا آدھے ماں آج ساڑھے گھر کوئی مہمان ہے پہلے تو بزرگوں کوشش کی تھی سنہ دساواں وفادار اینا آل محمد منن والی ہے اس درد دیوے بالن والی ہے پہلے کوشش کی تھی سنہ دساواں جدہ پتر ڈھیر مجبور کی دسنا پتر نو گول بہا کے پتر دے کرنال منہ لا کے ہولے ہولے رو گیا کہ دسین دی ہاں پر پہلے میرے نال وعدہ کر کہنوں دسے سے نہیں آدھے میں مدینے والے محمد دا کلمہ پڑھدا او دی قسم چاہ کے پیادا کہیں کو نہ دسے سا لفظ محمد ہے پتر دے کرنال منہ لا کے ہولے رو گیا دی آج ساڑھے گھر اور کوئی نہیں آج ساڑھے گھر حسین دا وکیل مہمان ہے بچڑا ساڑھے وقت جاگ پہن جنہوں زمانہ ودا تلاش کرے دے وہ ساڑھے گھر ٹکا ہے سبحان اللہ بھلا ہوئے زندگی اندر آج ہوئے ایک کمینہ منافق ہے یہ ظالم نو خبر ملی ہے کہ بہانے دے نال گھر تو باہر نکلے یہ ظالم دا بچہ سدھا کیا ہے ابن زیاد دے دربار ہے آدھا تو پورے شہر میں بند کیتا ہوئے پورے شہر دی ناکہ بندی کی ہوئی جنہی تلاش ودا کریں ہے نا وہ ساڑھے گھر ٹکا ہوئے ظالمہ دے کہنی گھر کھڑا کریں آدھے حسین دے وکیل مسلم بن عقیل دی مسلم دا نام ہے اس کمینے تو کرسی چھوٹ گئی اکل مار کے اگر گل سچ ہوئی تین بہت بڑا انعام دے سا اگر جھوٹ ہوئی تین بھرے دربار قتل کرے سا اے ظالمہ دا میں دو میں گلنا منظور ہیں جوانوں ماتمیوں اس 500 تو لے کے 3000 بندہ محمد بن اشعث کندی ملاؤں دی سلاریت روانہ کیتا ہے مسلم دی گرفتاری واسطے ادو حسین دا وکیل مسلح عبادت ہے ادو فوجاں گلی کے داخل ہوئی ہیں گھوڑے دے ٹاپاں دی آواز مسلم دے کنہ تے پئی ہے نا انہیں زیرہ بھی پہندہ آئے تلوار بھی چہندہ آئے مسلح بھی لپٹیندہ آئے تو قدمہ تے جھن کے آدھے سردار اس ویلے کن تیار ہیں ہولے ہولے رو کے دے تو کیا کراں میرا وقت قضا آ گئی ہے تیرے گھر دے باروں میں فوجاں گھیر لیے بھلا میں جڑے مکانی بیٹھے اس ویلے توا دی کیڑی حالت آئی دیوار دے نال ونج کے ٹکر ماری آسمان دا منہ کر کے آدھی واہ غربتا جوانوں ماتمیوں غربت والا وین جو سنے نہ مسلم حکل مار کے دے فوجاں میرے واسطے ہیں تو غربت دے وین کیوں بلند کرے نہیں ہے اور رو کے دیا کیا کراں شالا آج میں مرد ہوں وہاں آج میں وے کہا میرے مہمان تے ظلم کیویں ہو گئے آج تیری کڈ نال کڈ لا کے میں تیرے دشمن دے نال لڑا بھلا ہوئے ماں حسین دی راضی نے ہاشمی خون آئی حسین دا وکیل آئی زمانے دا علی آئی حکل مار کا دن تبا پریشان نہ ہو گھبرا نہیں میں حکم پیا دینا چڑھنا اپنے مکان دی چھتے آج حسین دے وکیل نو لڑدا توے او میں صدقے ونجا او میں قربان ونجا بس کوفے دی گلیاں حسین دا بھکا تے دسا شیر آندیوں یا فوجاں تے کوئی ایڈا سونا حملہ کیتا ہے نا حسین دے وکیل جوانوں ماتمیوں بزرگوں اگوں لگ کے بھاج پئیاں فوجاں محمد بن اشعث کندی ملاؤں نے قاصد روانہ کیتا ہے ابن زیاد سن ہور کمک بھیج ابن زیاد تانا مار کے دے ہزاراں دی فوج ایک اکلہ مسلم میں تو گرفتار نہیں ہوندہ اس کمی نے واپس پیغام بھیجے توں کیا سمجھے اسا کوفے دے کہیں سبزی فروش نہ جنگ ودے کریں دے آنا ہکواریاں نو لڑدا ویک جے ویلے حملہ کریں دے تیریاں فوجاں نظر نہیں آندیاں او میں صدقے ونجا میں قربان ونجا شہید کوفہ تو جڑے مکانی بیٹھے سونا حملہ ودا کریں دے انہاں کمینہ ایک منصوبہ بڑھائے بھائی جان اس سے گلی دے بیٹھے کنہ گڑا کھو دے
آسرتانی ماں حسین دی راضی ہونے اتے پائی نے خس و خاشات سناوا مسلم دی غربت دا جملہ جوانوں ماتمیوں کئی شہید تے رو نہ رو مسلم دے ضرور انہیں کرو اے او غریبے جنہوں کوفے دیاں عورتاں مارا ہے آیا میرا اے او مظلوم ہے جنہوں کوفے دیاں عورتاں مارے عورتاں ہوئیں مکانہ دیاں چھتاں تے سوار اے سارے فوجی ہوئیں مکانہ دیاں چھتاں تے سوار انہاں اتو حملہ کرنا شروع کیتا ہے جڑے چھتاں دیاں انہاں اتو حملہ کیتا ہے بھائی جان کہیں تیر مارا ہے کہیں تلوار ماری کہیں نیزہ مارا کہیں پتھر مارا کوفے دیاں رزیل عورتاں مسلم دی ہوتے ہیں آگ دی بارش شروع کی دیئے ایک کوفے دی رزیل عورتیں جہیں وزنی چکی دا پڑ سٹا ہے مسلم دی پیشانی پھٹ گئی ہے مسلم دا متھا نال دیوار دے وجہ لگ گئے کربلا دا منہ کر کے آدھا ہے آج غازی ہو میں آج اکبر ہو میں میں کوفے جی کلہ نہ مری بھلا ہوئے ماں حسین دی راضی ہوئے کہ مکانی بیٹھے ہو دھوکے دے نال کتنے کربلا دے شہید ان عظیم دلہ ہیں ان ظالمہ دھوکہ دیتا ہے ان سامنے کھڑ کے جنگ نہیں کی تھی میرے اہل سنت بھائی اے شیعہ قوم جھلی نہیں تیری جا گلیاں دے وچ روندی وندی غربت دا سامان تے سن جڑے مکانی بیٹھے نہ دھوکے نال گرفتار کیتا ہے ابو بیک وقت نہ حملہ کیتا ہے جوانوں ماتمیوں پچھلے قدماں تے لڑدا آندا ہے حسین دا وکیل آئے خس و خاشاک تے پچھلا قدم جھان پیا ہے حسین دا وکیل ہن آئے ضرور کرے جڑے ماتمی بیٹھے ہو وقت کہیں نیزہ مارا ہے کہیں تلوار ماری کہیں پتھر مارے زخمی حالت جنہ حسین دے وکیل نو کیتا ہے گرفتار لے کے ٹر پے جوانوں ماتمیوں پہلا قدم حسین دے وکیل دا ابن زیاد دے دربار چاہے حالت کیڑی پیشانی پھٹی ہوئی ہے ابرو کٹے آئیں موچ خونے ہاتھ پس پشت بدھے ہوئے مسلم دا پہلا قدم دربار زیاد چاہے عمر ابن سعد حقل مار کے در مسلم سامنے دیکھ سڑا امیر بیٹھے اس دے سلام والا کروڑا سلام جناب مسلم تیری عظمت نو پاویں جو دشمن دا نرگاہ مسلم ان انگڑائی لئیے کمینے دی آنکھ جاگ پائی نے حقل مار کے در کمینہ تیرے تے بھی لانا تیرے امیر تے بھی لانا مسلم آدھا میرا ہکو امیر ہے جڑا غازی دا ویر ہے میں صدقے بن جا میں قربان بن جا میں بڑی محنت نال چار جملے توڑے حوالے کرے دا پیاں ہر وقت دی مکانڈ وجہ حسین دا وکیل آدھے مالی امیر سوا حسین میرا حسین دے سوا کوئی امیر نہیں یہ جملہ حسین دے وکیل دشمن دے نرگے چاکے دشمن دے دربار چاکے نا وقت رزیل ترین حاکم آئی وقت مسلم نو کوئی جواب ملا یا کوئی نا حسینی شیر دی للکار سن کے پورے دربار دے سناٹا چھائے منبر دی قسم دربار دے کونے جو مڈی ہوئی کو گائی حال والا دے مسلم میں راضیاں مسلم میں وعدہ پئی کرے نیا قیامت تک تو امیر سڑوی سے آدھیے میرا حسین غریب سے بھلا ہوئے یار میار بلانے کرنا اپنا جو میں تیرا میار ہے جنہیں مکانی بیٹھے ہو رو رو کے آدھن مسلم میں بکیا والی راضیاں قیامت تک تو بھلا اچھا میں دلیل دینا 4 محرم ہے میں چاندی جاکت کھڑ کے انہاں غیور اللہ داران دے سامنے مسلم دے ڈوک پیا پڑھدا تجربہ کر رہے جیوے مجلس ختم تھی وجے اپنے گھر ونجو انہاں بالاں نو اپنے کول چبہاوے آئے انہاں کول پوچھایا کہ دسا حسین دے ذاکر کہندے ڈوک پڑھے بے سابتا تنوا کیسے امیر مسلم او جوانو زہرا دا وعدہ ہے وقت تجربہ کر رہے جب جدا دامیا لڑیا شہادت بعد تسا گھر جون جائے اس ویلے نہ بالت مڑ سوال کرائے آج کہندے ڈگ سن کے بیان دیو اے تو بات توڑے کو کیسے آج غریب حسین مارا گیا ہے اور جوانا قیامت کبیر مسلم ہے غریب حسین
رزیل حاکم آئی اس کمی نے اپنی توہین محسوس کی تھی بڑے نازک جا جملے نے اگر دل نہ تے آ گیا اے چونتی چاک نہیں کربلاؤ بنوے سی ممبر دی قسمیں اس توہین برداشت نہیں کی تھی حقل مار کیا دا کوئی ہے جڑا مسلم دار الامارہ دی چھت دیوان کے سر قلم کرے بھائیان بیک وقت 6 جلاد اٹھے ایک کمی نہیں تاریخ میں ہونے لفظ حوصلے نہ پڑھنا چاہنا چونکہ میں سخت نہ پڑھنا چاہتا میں چاہنا مسائل دی صدر بھی تو اڈتا ہی پہنچ وجہ ایک کمی نہیں تاریخ کے نام جمکران لکھا ہے او جوانوں اے ظالم حقل مار گیا دے ابن زیاد ایک قتل دا منصوبہ میں نو دے ابن زیاد آدھے دی وجہ کیا ہے حقل مار گیا دے میں مسلم کو بدلہ کھننا ہے کیڑی شہد بدلہ حقل مار گیا دے ایک لازم پہلے مسلم میرے دیوار کیتا ہے میرا بازو زخمی ایک تمہیں وہ بدلہ لینے تو جائیں دے چاچے علی جنگے نہروان دے وچ میرے پیو کو مارا تو جا بدلہ ہو لینے ابن زیادہ دے مارا ہی دے چاچے علی تیرے پیو کو اندر کو بدلہ کیوں گھرنا ہے ایک کمینہ دے میں جاننا شریفہ نو دھیاں دے گھر بہو پیارے ہونے میں اندر دمار کو مار کے انہیں دھینو بے وکرے سا آدم عبادی بھیڑ دا گھر برباد واہ بھائی واہ سبحان اللہ میرا بدلہ پورا تھی ویسی اور جوانوں ممبر دی قسمیں گرفتار کر کے لے گئے جناب مسلم نو گرفتار کر کے لے گئے مسلم نو کتھاں دارالامارہ دی چھاتے اوکھے جملے او جوانوں ماتمیوں حسین دے وکیل دی کیڑی حالت ہے سر زمین لے پاسے جھکا ہوئے جلادہ دیا تلوارہ اللہ میں اے منظر تا دارالامارہ تے کرو سوال اس ویلے حسین دی کیڑی حالت ہے منزل زبالہ تے حسین کئیے لے باندھا ہے کئیے لے اٹھیندہ ہے امامہ کھل کے گھر لے جائے ہوئے ابا اس قدمہ تے جھڑ گیا دے مولا اللہ دے نام دے نسات نو کہے روائے رو کیا دے غازی میں نسینا تو برداشت نہ کرے سے اگر مار کیا دے مولا میں تیجے صابر امام دا نوکرام برداشت کرے سا او دیوانو حجت خدا کائنات لڑ ہٹائے عباس کیا ڈٹھے مسلم دا سار جھکائے عباس قدمت جھڑ گیا دے مولا اللہ دے ناد لسائے مریونا لگانے اس ویلے حسین دی ڈھال نکلی ہے اکر مار گیا دے غازی تیرا بھیدا مسلم ہے آزاد بے وطن مریضہ بھی ہے ماتم ہے ماتم ماں حسین دی راضی ہوئے جنہیں مکاری بیٹھے ہو عباس آدھے مولا اللہ دے ناتے جنہیں منظر بھی کھائے انہیں کوفے پہنچا رو کے آدھے غازی تو تب برداشت کرنا آئی حقل مار کے آدھے مولا ویک دارالامارہ دی چھاتے میرا مظلوم پھر آئے ایک کمینے سار قلم کرے سے میں جھولی بنا کے سار جلے سا حسین آدھے جی میں اتنا ڈٹھے یہ زمین تو دیکھ اور جوانوں غازی زمین تے جھڑ پیے عقل مار کے آدھے مولا کوئی کالے برکے آلی بی بی ہے چڑی جھولی بدا کے آدھی چل جل مارے اور میرے حسین وکیل واہ بھائی واہ بھلا ہوئے ماں حسین دی راضی ہوئے کر ماتم جنہیں مات میں بیٹھے ہو رو رو کے آدھی چل چل مارے میرے حسین دا وکیل اچھا تو سنگ ویڑی علاقے دے لوگ مجلس تو بھجڑی تمام ہو گئی آجے کچھ ہاتھ رہ گئے جنہیں سینے تے نہیں آئے تو سنگ عزت دار لوگ مہمان لوگ میں دعویٰ پیا کرے نا اتھائیں کوئی پردیسی مسافر راہ گزرتے مر بنے سب تو پہلے تو سچار پائی گھنوے دے اس مسافر دلاش عزت نال چار پائی تلکھے دے عزت نال انہیں وارسن انتظار کرے دے او جوانو جند ڈوک میں کھڑا پڑ دا ایک کائنات ہو غریب ہے جند پیرال پاسے مسلمان رسی پائیے کئی ویلے لے کے اس بازار کئی ویلے اس بازار مطول دی آواز بیانی ہے ہائے میرا غریب بچنا ہائے میرا مسافر بچنا بھلا ہوئے ماں حسین دی راضی ہوئے جڑے مکاری بیٹھے ہو نو دل حجنو مسلم
شہید ہوئے 2 محرم نو حسین کربلا آئے 6 محرم نو پانی بند ہوئے داوی دی کہ حسین مارا گیا ہے 11